کے درود پاک پڑھ گنو اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم. ایویں عرشوں پیغام آیا و ایویں عرشوں پیغام آیا ایویں عرشوں پیغام آیا ختم نبوت تے میرے عربی دا نام آیا. سبحان اللہ. ایویں عرشوں پیغام آیا ایویں عرشوں پیغام آیا ختم نبوت تے میرے آقا دا نام آیا میرے سونے دا نام آیا میرے مدنی دا نام آیا. کہیں دی گل تے نہ باتوں دی کہیں دی گل تے نہ باتوں دی کہنا تے مک ویندی جے نہ سہی دی آیاتوں دی. کہنا تے مک ویندی جے نہ سہی دی آیاتوں دی. ایویں عرشوں پیغام آیا ایویں عرشوں کلام آیا ختم نبوت تے میرے آقا دا نام آیا. غفلت چھوڑ دیو غفلت چھوڑ دیو چلو سیدی سیرت تے دل سہی نل جوڑ دیو چلو سیدی سیرت تے دل سہی نل جوڑ دیو. ایویں عرشوں پیغام آیا ایویں عرشوں کلام آیا ختم نبوت تے میرے آقا دا نام آیا. اکھیں وچ نوراں دے اکھیں وچ نوراں دے روزہ نبی نے دے دل کو سروراں دے. سبحان اللہ. روزہ نبی نے دے دل کو سروراں دے. ایویں عرشوں پیغام آیا ایویں عرشوں کلام آیا ختم نبوت تے میرے عربی دا نام آیا. دو جگ وچ ثانی نہیں دو جگ وچ ثانی نہیں فخر رسول جیاں کوئی بھی رحمانی نہیں. فخر رسول جیاں کوئی بھی رحمانی نہیں. ایویں عرشوں پیغام آیا ایویں عرشوں کلام آیا ختم نبوت تے میرے عربی دا نام آیا میرے آقا دا نام آیا میرے سونے دا نام آیا. Subscribe to our channel by clicking the subscribe button. Click the bell button and enjoy the latest uploads from our channel.